سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا، سنت دا ثمر لوگوں ثمر تینوں روزے جزا ملے گا، سوا لاکھ نبی اللہ دے ود ود کے شان والے، سوا لاکھ نبی اللہ دے ود ود کے شان والے، اقصا دے وچ ملن گے 17 بنان والے، مدنی سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی اللہ ملے گا، سنت دا ثمر تینوں فاروق تے علی سونے دے یار مل سی، صدیق سب تو وکھرا تینوں یار غار مل سی، فاروق تے علی بھی سونے دے یار مل سی، صدیق سب تو وکھرا تینوں یار غار مل سی، عثمان سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، اگر آج سنت عمل کرے گا خدا دی قسم ایدہ ثمر ایدہ پھل قیامت والے دن ملے گا، آج دنیا تے پھل نہ تلاش کرنے لگ پئی، دنیا تے میڑے مل دینے سنتاں تے عمل کرنے والے آنو، دنیا تے تانے مل دینے سنتاں تے عمل کرنے والے آنو، دنیا تنگ کر دیئے سنت تے عمل کرنے والے آنو، اور دنیا تکلیفہ دن دیئے سنت تے عمل کرنے والے آنو، دنیا ریتہ تے لٹان دیئے سنت تے عمل کرنے والے آنو، دنیا سلاخیں گزار دیئے جسم دے اندروں سنت تے عمل کرنے والے آنو، اور دنیا پھانسیاں تے لٹکا کے نیزے گزار دیئے سنت تے عمل کرنے والے آنو، اور دنیا زبان پکڑ کے دال دل دیئے سنت تے عمل کرنے والے آنو، دنیا چہرے تے تذاب سٹ دن دیئے سنت تے عمل کرنے والے آنو، اور دنیا بچیاں اٹھا کے تیل گرم دے اندر سٹ دن دیئے سنت تے عمل کرنے والے آنو، اے دنیا تے جزا نہ لبی جزا ملے گی کل قیامت والے دن، کریم صلی اللہ علیہ وسلم دی سنت ہے کہندہ زور دیا جناب سنتہ لازمی پڑھنی ہے، میں کیا کیوں لازمی پڑھنی ہے، اگر میں چھڑ دے وہاں تے کی معاملہ ہوئے گا، کہندے میرے نبی دی سنت موقع ہے، اے میرے نبی نے کدی چھڑی کوئی نہیں، میں کیا جڑی چھڑی نہ ہوئے انہوں لازمی پکڑنا ہے، کہندہ ہاں جڑی چھڑی نہ ہوئے انہوں چھڑیا گناہ گار بندہ ہوندہ ہے، میں کیا میرے نبی نے کدی داڑھی کٹائی کوئی نہیں، اور چنہ تو روزانہ کٹ کے گندیاں نالیاں سٹ کے ہونا ہے، دس ادھر تیرا کی خیال ہے، ادھر شیطان آنی نہیں دیندہ، روزانہ جناب اپنے چہرے دے ہوتا سنت رسول کٹ دینا ہے، اور ایک قبر دے اندر پہ آوائے گا میرے نبی نو کی چہرہ دکھائے گا، کل حشر دے اندر جائے گا میرے نبی نو کی چہرہ دکھائے گا، کل آب کوثر دے جائے گا میرے نبی نو کی چہرہ دکھائے گا، میں نو دنیا والے مذاق کر دے سن، میں نو دنیا والے تانے دن دے سن، اس واسطے نبی دی توڑی سنت کا قاتل بن کے آیا، میں دنیا دے میڑے والے کیا اللہ دے نبی دی میں دنیا دے تانے والے دریا، دنیا والے تانے مارن گے، میری بیوی میں نو مذاق کرے گی، میری بیٹیاں میں نو مذاق کرنی ہے، میرے محلے
تیری قبر تے نہیں کھڑے ہو سکنا رات دے اندھیرے دے اندر تو کلا تنہا پیا ہوئے گا اوتھے تینوں پھر یاد آئے گی اگر میں دنیا تے رہندا سونے نبی دی سنت